آزم شکل حسین سخی دی او جویں حیدر دی تصویر آزم شکل حسین سخی دی جویں حیدر دی تصویر تے میاں صاحب فرماندے نے تتی سیخ اے روٹی ٹکڑا کھا کے لسی پی کے لونی کھا کے نماز پڑھنی سکھلی ہے پھر بھی اسی کوئی نہیں پڑھتے چنگا چوکھا کھا پی کے تے نماز اذان سن کے مسیتی نہ وجنا یہ بہت بڑی بد نصیبی بہت بڑی بد نصیبی ہے ہائے ہائے تے میاں صاحب نچوڑ کڈا ہائے ہائے آپ فرماندے نے تتی سیخ تے مکھن پکانا اے لونیاں جڑیاں ماما پینا کارے اکرینیاں نا جی تپانیاں نا تے او سیخ جڑی ہونی او گرم ہوئے صحیح اسے جرا مکھونا پکاؤ پکا گن سو آئے آئے بہت اوکھا کام ہے نا میاں صاحب بات مثال دیتی آپ فرماندے نے تتی سیخ تے مکھنے پکونا ڈاڈا اوکھا کم میں اوے بچنے دے کے یار منونا اے سخی حسین دا کم میں بچنے دے کے اتھے میں تو انہوں سمجھانا چاہنا چنگا چوکا کھا پی کے بھی نمازہ نہیں پڑھ دے چنگی سونی سے تھے لیکن پھر بھی اپنے یار نو راضی کوئی نہیں کردا کہ جا عاشقیں کہ جا عاشقیں عاشقی ویکھنیاں کربلا دے میدان وچ حسین نو ویکھ لے تتی سیخ تے مکھن پکانا ڈاڈا اوکھا کم میں بچڑے دے کے یار منونا اے سخی حسین دا کم میں تشالا قبلہ فضل داد بھائی آپ دی والدہ دی اللہ درجے بلند کرے شالا ایہو دعائیں یا رب میری او شالا مرننا کسے دیا مامد پیرا تلے جات اور ماما ٹھنڈیاں چھاوا تے میرے نبی نے فرمایا ہو کر لو خدمت ماں دی اور جس نے جنت تکنی ہوئے تے تک لے صورت ماں دی تے ماں مرے ماں مرے تے مقدے پہ کے تیاں دا مانوی ماں نال ہونا وے جب تک ماں زندہ ہوئے تیاں کر آنیاں نے دل دیاں گلہ ماں نال کر دیاں نے میرے یارو تڑپ جاؤ گے تیاں تے پہنا والے بیٹھے ہو تیاں دا مانوی ماں نال ہونا وے جدوں بھی کوئی دکھ ہوئے پھراواں نو نہیں دس سکنیاں
باپ نال شیر نہیں کر سکنیاں لیکن ماں دے کول آ جانیاں نے قدماں نو چوم کے کہنیاں نے اماں میں بڑی دکھیاریاں ماں سینے لا لینیے مچھا چوم کے کہنیے دیئے پریشان نہ ہو میں دعا کرانگی رب کرم کر دے گا تی دا مان ود ویناوے اسی وقت دمیاں سا فرمایا ماں مرے مک دے پے کے تے ویر مرنے خالی ہوندہ ویڑا تے باپ مرے محمد بخشا اوے مک جاندہ اے میلا حضرات گرامی مینوں وقت دا بڑا خیال ہے میں عرض کر رہا بابا جی نے پوچھا وہ کیڑا گناہ کیتے ہی 7ویں وارے تیرا حج عمرہ قبول نہیں ہویا کیتا کیا آکھن لگا نشے دی حالت گھر آیا رمضان دا مہینہ سی ماں نو آکھیا کچھ کھان آستے دے تے ماں آکھن لگی رب رسول نو ناراض کیوں کرنا رمضان دا مہینہ میں کچھ خیال کر تے میں ماں نو تھپڑ ماریا تے میں آکھیا میں نو کھانا آستے کچھ نہ دینا بس ماں میرے نال ناراض ہو گئی میں نو کروں کٹ دیتا اللہ اکبر ہر سال رب دے کار آنا ہونا لیکن آواز آنی ہے نکل جا تیرا حج عمرہ قبول کوئی نہیں ہائے تسی رب دے ولی ہو عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نورانی چہرہ سونی چٹی داڑھی سونے بزرگوں صوفی باصفاؤ مہربانی کرو میرے آستے دعا کرو یا میرے نال آؤ میری سفارش کرو میری ماں میرے تے راضی ہو جائے میں دروازے تے جانا وا رو رو کے التجاواں کرنا دستک دینا میری ماں دروازہ کھول دی کوئی نہیں تسی مہربانی کرو تے میرے نال آؤ میری سفارش کرو رب دے ولی سخی ہوندے نے مہربان ہوندے نے دشمناں تے بھی دروازے کھول دیندے نے جیڑا بھی دروازے تے آوے انہوں خالی موڑ دے نہیں اللہ دا ولی عبداللہ بن مبارک نال ٹور پیا دروازے تے آئے دستک دیتی فرمایا کون ماں کہن لگی دروازے تے آنا لیا کون ہے عبداللہ بن مبارک نے فرمایا میں دروازہ کھول اماں جان دروازہ کھلیا ایک بزرگ دروازے تے کھلوتے ہوئے نے مائی کہن لگی بابا جی تسی کیویں آئے ہو جنے میں سفارشی بن کے آیا تیرا پتر تیرا گناہگار ہے 7ویں وار رب دی برگاہ وچوں خالی پہ آنا وے انہوں معاف کر دے ماں کہن لگی بزرگو ناراض نہ ہوئے ہو انہیں میں نو بڑا دکھ دیتا میرے تے ہاتھ چایا میں نو ماریا میرا دل ایدے تے بڑا خفا ہے میں تے راضی نہیں ہو سکتی تھوڑی دیر گزری نہ تے پتر سامنے آ گیا تے رو کے کہنے لگا اماں ویکھ لے جیڑا ہاتھ تیرے تے چایا وے او میں کٹ دیتا ہے ہن تے مینوں معاف کر دے میں ہاتھ کٹ دیتا پھر بھی رب دے گھر وچ گیا واں پھر بھی توبہ قبول کوئی نہیں ہوئی اماں تو راضی ہو جا جدوں ویکھیا نا پتر دا ہاتھ کٹیا ہویا تے پھر ماں دی ممتا تڑپ گئی ماں دوڑ کے پتر نو سینے لا دیتا آکھن لگی پتر ہاتھ کیوں کٹ اپنا ہاتھ کیوں کٹ لے آئی ماں ویکھ نہیں سکتی تیرا کٹیا ہویا ہاتھ آ پتر میرے سینے لگ جا میں تینوں معاف پہ کرنی ہاں میں تینوں معاف پہ کرنی ہاں ماں دیاں قدماں نو چومیا ہاتھ چومے تے آکھن لگا اما جان ہن مینوں اجازت دے میں جا کے رب دے گھر دی زیارت کر رہا ہوں ماں راضی ہو گئی رب دے گھر وال ٹریا تے آواز پئی آنی ہے ہن رب دے گھر جا یا نہ جا پچھلیاں عبادتاں بھی رب نے تیریاں قبول کر لیاں نے پچھلیاں عبادتاں بھی تیریاں رب نے قبول کر لیاں نہیں کیونکہ تیرے تے ماں راضی ہو گئی ہے او پتہ چلیا جوانوں نمازاں پڑھنا لیو روزے رکھنا لیو او زکاتاں دینا لیو حج کرنا لیو پتہ چلیا عبادتاں دی قبولیت ماں باپ دی رضا وچ ماں باپ دی بس میری تقریر موک گئی ہے ماں باپ دی رضا وچ اللہ پاک میری آپ دی حاضری قبول فرمائے آخر